السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نون والقلم وما یسطرون۔ ما انت بنعمت ربک بمجنون۔ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ بھائی یہ معراج حال ہے، مگر تسی یہ تھے شادی خان نہیں آئے بلکہ پروگرام کتاب و سنت دا سنن آئے ہو۔ انجی گل ہے نا انشاءاللہ۔ یہ شور شرابہ جڑا تساں پایا یہ تے ویاہ تے ہوندا ہے کہ روٹی کدوں کھلنی ہے، تے تسی پروگرام تے بھی شور شرابہ پایا۔ خاموشی اختیار کرو، کتاب و سنت دے کچھ آداب نے، انہاں آداب نو ملحوظ خاطر رکھو۔ اساں تو انہوں کو سسی پنو دیاں گلاں نہیں سنانیاں جڑا تسی اپنا رولا پاؤ۔ قرآن سنانا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت سنانی ہے۔ سنو گے انشاءاللہ؟ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ وقت بڑا مختصر ہے، بلا تمہید میں تواڈی خدمت دے اندر اپنے عنوان تے چند معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے خلق عظیم دا۔ حضرات، میں اپنے تمام احباب بزرگ یا جوان، مرد یا خواتین، بالخصوص میرے او نوجوان ساتھی جیڑے سوشل میڈیا دے اوپر بہت ایکٹیو نے، میں اونا احباب نو بھی درخواست کراں گا کہ میں ایک طالب علم نے جو چند باتاں پیش کرنیاں نے بڑے ہی توجہ اور بڑی یکسوئی نال سماعت فرمانا۔ ہو سکتا ہے کسے دے دل تے بات اثر کر جائے اور کسے دی حالت بدل جائے کہ اس وقت ساڈا معاشرہ بالخصوص سوشل میڈیا تے انتہائی اخلاقی گراوٹ دا شکار ہو چکے ہیں، اور سوشل میڈیا تے
اگر بندہ جائے تو انج محسوس ہوندا ہے جیسے اے دنیا انسانہ دی نہیں. حضرات پگڑیاں اچھل دیاں نے، چھوٹے نو بڑے دا خیال نہیں، بڑے نو چھوٹے دا خیال نہیں. نہ علماء دی عزت و احترام دی پاسداری ہے، نہ او علماء جڑے دنیا تو جا چکے نے اونا دے احترام تے عزت دی پاسداری ہے. بڑا ہی عجیب ماحول ہے. اس واسطے میں تمام احباب نو درخواست کراں گا بڑی توجہ نال چند باتاں سماعت فرما لو. اللہ تہاڈا آنا بیٹھنا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے. حضرات میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے رب نے اے صفت عطا فرمائی ہے کہ آپ نو رب نے عظیم اخلاق دا مالک بنایا ہے. اور میرے رب نے قسم کھا کے اپنے پیغمبر دے عظیم اخلاق دے تذکرے فرمائے نے. اور رب نے اعلان کی کیتا ہے، توجہ فرمانا. مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون. اللہ فرماندے نے مینو قلم دی قسم تے جو قلم نہ لکھیا جاندہ ہے یا لکھن والے فرشتیاں دی قسم. اللہ تو قسم کھا کے کی بات دسنا چاہنا ہے. فرمایا لوگ آندے نے میرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ دیوانے نے مجنون نے، معاذ اللہ انہاں دا دماغ ہل چکی ہے، معاذ اللہ بہکیاں بہکیاں باتاں کرتے نے. میں رب قسمہ کھا کے کہنا ما انت بنعمت ربک بمجنون. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اپنے رب دی نعمت دے نال دیوانے تے مجنون نہیں. اللہ کوئی دلیل بھی ہونی چاہی دیئے کہ تیرا نبی دیوانہ تے مجنون نہیں. رب فرماندے نے ان لک لاجرن غیر ممنون. جیڑے دیوانے تے مجنون دے نے اونا دے تے عملہ دا مولی نہیں پیندا، اونا دیاں نیکیاں بدیاں نہیں لکھیاں جاندیاں، اونا دی عقل کام نہیں کر دیئے، اس واسطے او مرفول قلم قرار باندے نے. پر سونیا تہاڈا تے اللہ نے اجر اتنا زیادہ بنا دیتا ہے ان لک لاجرن غیر ممنون. اے میرے محبوب پیغمبر تہاڈا اجر تے قیامت تک ختم ہی نہیں ہو سکدا، اور تسی دیوانے تے مجنون بھی نہیں. اللہ کوئی دلیل فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اور جیڑے دیوانے ہوندے نے او تے رائیاں جاندیاں نو پتھر مار دے نے، جیڑے دیوانے ہوندے نے او تے لوگاں تے ہس دے نے، جیڑے پاگل ہوندے نے او تے لوگاں دے کپڑے پھاڑ دیندے نے، جیڑے دیوانے ہوندے نے او تے لوگاں نو گالاں کر دے نے. پر اے میرے محبوب پیغمبر جی انک لعلی خلق عظیم، تسی دیوانے تے مجنون نہیں. اللہ دلیل کی ہے فرمایا کیونکہ تسی خلق عظیم دے مالک ہو، تسا کدی کسے نو گال نہیں کڈی. اور میرے نوجوان ساتھیوں اور جناب سوشل میڈیا ہوتے علماء دیاں پگڑیاں اچھالن والے ہو، علماء نو گالاں کڈن والے ہو، اپنے تو بڑیاں نو برا بلا کہن والے ہو. میں مطلقاً بات کر رہا وہ کسے جماعت دا ہوئے، کسے تنظیم دا ہوئے، کسے مسلک دا ہوئے، وہ جناب کوئی بھی ہوئے، بڑھا ہوئے یا جوان ہوئے، میرے پیغمبر دی محبت دا دعویٰ کرنے والے، میرے نبی دے عشق دا دعویٰ کرنے والے، میرے پیغمبر دی سنت دا دعویٰ کرنے والے، میرے پیغمبر دے پیار دا دعویٰ کرنے والے، لیکن اپنے تو بڑے نو گالی بھی کر دے، مندہ بھی بول دے، پگڑی بھی اچھال دے، تانے بھی دین دے، مینے بھی دین دے، برا بھلا بھی کہیں دے. پر جس نبی دے عشق اور محبت دے دعوے کرنے وہ میرے دوستا میرے نوجوان ساتھیا سوشل میڈیا دے اتے ایکٹیو رہن والے اس نبی دی سیرت کی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
میرے نبی نو لوگ گالا دیندے، میرا نبی انہاں واسطے ہاتھ اٹھا کے چولیاں اٹھا کے ہدایت دیاں دعاواں کر دے، لوگ میرے پیغمبر دے گل وچ کپڑے پاندے، میرے نبی انہاں واسطے ہدایت دیاں دعاواں کر دے، لوگ میرے پیغمبر دے راج کنڈے کھلار دے، میرے نبی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کر دے، لوگ میرے نبی نو پتھر مار دے، اللہ دے نبی انہاں واسطے ہدایت دیاں دعاواں کر دے۔ مینوں کل ہی ایک ساتھی پوچھ رہا سی، اے جناب فلاں دے متعلق بڑیاں سوشل میڈیا دے اوتے گلاں ہو رہیاں نے، لوگ بڑیاں بڑیاں باتاں کر رہے نے، بڑے بڑے جناب گالی مندہ بول بولیا جا رہے ہیں، تے دوسری طرفوں تواڈے والوں کوئی جواب نہیں آ رہا، تسی خاموش کیوں ہو؟ میں کیا ساتھ جس جماعت دا دامن پکڑے ہے وہ تے امیر دا کہنا بھی یہ وے کہ کسی دی برائی دا جواب برائی نال نہیں دینا، میں کیا ساتھ جس جماعت دا دامن پکڑے ہے وہ تے چیئرمین دا کہنا بھی یہ وے کسی دی گالی دا جواب گالی نال نہیں دینا، وہ ساتھ جس نبی دا کلمہ پڑھے ہے اس نبی دا کہنا بھی یہ وے کسی دی برائی دا جواب برائی نال نہیں دینا، اساں جڑا قرآن پڑھے ہے اس قرآن دا بھی کہنا اے وے کسی دی برائی دا جواب برائی نال نہیں دینا، اسی عمل کرانگے رب دے قرآن تے کرانگے، عمل کرانگے نبی پاک دی سیرت تے کرانگے، عمل کرانگے اپنے اسلاف دے جناب طرز عمل تے کرانگے، اسی انشاءاللہ گالی دا جواب گالی نال نہ دیندے آیا نہ دیوانگے، اسی برائی دا جواب انشاءاللہ اچھائی نال دے آنگے۔ میرے پیغمبر دا اخلاق بڑا عظیم ہے، کنا کو عظیم اخلاق ہے، میرے پیغمبر دا کیسا اخلاق ہے، رب نے قسمہ کھا کے آکھے ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میرے پیغمبر نے اپنا عمل بھی وکھایا ہے، میرے نبی نے اپنیاں تعلیمات بھی دیتیاں نے، عمل کی وکھایا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام تے وحی اتری ہے، میرے پیغمبر گھر میں تشریف لے آئے نے، اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کول میرے نبی آئے نے، آکے فرماندے نے زملونی زملونی، میرے تے کمبل اڑا دے ہو، میرے تے چادر اڑا دے ہو، منو اپنی جان دا خطرہ پیدا ہو گیا ہے، تے اما جی جواب کی دیندیاں نے، اور صحیح البخاری دی روایت میں سنا لگا، توجہ فرمانا، اور میرے نبی دی سیرت سنن والے ہو، شان میرج حال وچون والے ہو، شان مصطفیٰ سماعت فرمان والے ہو، میرے پیغمبر نو اما جی خدیجہ جواب کی دیندیاں نے، فرماندیاں نے محبوب جی کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم، آج جننے بھی بندے بیبیاں بڑھے جوان آئے ہو، آج میرے نبی دا اخلاق ویکھیا جے، سیرت ویکھیا جے، اور اپنے اپنے گرے بانہ تے منہ ڈال کے اساں دیکھنے اسی سیرت النبی تے کنا کو چلنے ہیں، نبی پاک دے طریقے تے کنا کو چلنے ہیں، تے دعوے محبت دے ساڑھے کنے گنے، نبی پاک علیہ السلام نو اما جی فرماندیاں نے انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیفا وتعین علی نوائب الحق، آپ اما جی فرماندیاں نے میرے محبوب جی تسی پریشان نہ ہوو، ایک خدیجہ کیوں پریشان نہ ہوما، فرمایا اللہ دی قسم منو یقین ہے رب توانو کدی بھی ضائع نہیں کرے گا، اللہ توانو کدی بھی رسوا نہیں کرے گا، خدیجہ تو کیڑی بنیاد تے کہہ رہی ہے کہ رب توانو ضائع نہیں کرے گا، فرمایا محبوب جی تواڈے اندر کچھ ایسیاں صفتاں موجود نے جدے اندر وہ صفتاں ہون انہوں رب ضائع نہیں کریا کردا، اے کیڑیاں صفتاں نے، فرماندیاں نے انک لتصل الرحم، اور رشتہ داریاں تروڑن والے ہو، اور سیاستاں پیچھے اپنے سکے رشتے چھڈن والے ہو، دنیا دی خاطر اپنے خونی رشتیاں نو چھڈن والے ہو، انک لتصل الرحم، اما جی فرماندیاں نے محبوب جی تسی تے صلہ رحمی کرن والے ہو، لوگ رشتے
توڑتے نے تسی رشتے جوڑتے ہو، لوگ دوریاں پیدا کرتے نے تسی قریب ہوندے ہو، لوگ نفرتاں پیدا کرتے نے تسی محبتاں پیدا کرتے ہو۔ انک لتصل الرحم، اور نوجوانوں آ کردار ہے میرے نبی دا، اج تو اے وعدہ کرو رب نال، اج تو بعد اساں بھی انشاءاللہ ایو ہی کام کرنا ہے، کہو انشاءاللہ۔ اور لوگ توڑن گے اساں جوڑنا ہے، کہو انشاءاللہ۔ لوگ نفرت کرن گے اساں محبت کرنی ہے، لوگ گالاں کڈن گے اساں او دے جواب دی اندر رب دا قرآن سنانا ہے، نبی دی حدیث سنانی ہے، نبی دی سیرت سنانی ہے۔ انک لتصل الرحم، اے محبوب جی تسی صلہ رحمیاں کرن والے ہو، تے وتحمل الکلا، تسی جڑے بوجھ نہیں اٹھا سکدے انہاں دے بوجھ اپنے کندھیاں تے اٹھا لیندے ہو۔ وتکسب المعدوم، اور نوجوانوں آج کم کرن والے جڑے کما نہیں سکدے تسی کما کے انہاں دے گھر آٹا دیندے ہو، تسی کما کے انہاں نوں روٹی کھلاندے ہو۔ وتقری الضیفا، مہمان آ جان تسی انہاں دیاں میزبانیاں کردے ہو۔ وتعین علی نوائب الحق، اے میرے محبوب جی جدوں حق گل سامنے آ جاندی ہے پھر پارٹی بازی تسی نہیں کردے، جدوں حق گل سامنے آ جاندی ہے پھر تسی ہولا تے پارا پاسا نہیں ویندے، جدوں حق گل آ جاندی ہے پھر تسی کسے دا تعصب نہیں رکھتے۔ وتعین علی نوائب الحق، جدوں حق گل سامنے آ جاندی ہے تسی حق والیاں دا ساتھ دیندے ہو، حق والیاں دے نال ٹردے ہو، حق والیاں دے نال پیندے ہو۔ سونیا اے تہاڈے اندر صفتاں نے، تسی صلہ رحمی کردے ہو، کمزوراں دے بوجھ اٹھاندے ہو، جڑے کما نہیں سکدے کما کے انہاں نوں کھلاندے ہو، مہماناں دیاں مہمان نوازیاں کردے ہو، حق والیاں دا ساتھ دیندے ہو۔ اے صفتاں جدے وچ ہون میرا ایمان ہے رب انہوں کدی ضائع نہیں کرتا۔ سونیا اس واسطے رب تانوں بھی کدی ضائع نہیں کرے گا۔ کیوں جی آج جنیاں بھی میرے پیغمبر دے سیرت اور کردار دیاں پانچ گلاں تساں سنیاں نے، آج اساں ویکھنا ہے ساڈے وچ کنیاں کنے۔ اوے اگر ہے نے تے کہو الحمدللہ، مزید تے پکے ہو جاؤ، اگر نہیں آج وعدہ کرو اللہ سانو توفیق دے اسی بھی نبی دی سیرت عمل پیرا ہو جائیے، کہو آمین۔ آؤ میں دساں میرے پیغمبر دا اے تے اخلاق میرے نبی دا ویکھے اج سنیا جے نا، ہن میرے نبی دیاں تعلیمات بھی سن لو، میرے نبی نے کیویں دیاں تعلیمات دتیاں نے۔ آپ فرماندے نے ان من اکمل المؤمنین، او میرے نبی دے اخلاق دے خلاف اپنے اخلاق بنان والے ہو، اپنے تو وڈیاں تو جناب پگڑیاں جنہ دیاں اچھالن والے ہو، گالاں کڈن والے ہو، چھوٹیاں تے ظلم کرن والے ہو، بڑیاں دیاں پگڑیاں اچھالن والے ہو، میرے نبی دی اس حدیث نو سامنے رکھو۔ میرے پیغمبر نے ایمان دی علامت کنو قرار دیتا ہے؟ آپ فرماندے نے ان من اکمل المؤمنین ایمانا احسنهم اخلاقا۔ آپ فرماندے نے لوگو مومنہ وچوں کامل ایمان والا ہووے، مومنہ وچوں پورے ایمان والا ہووے۔ محبوب جی کون ہے؟ فرمایا احسنهم اخلاقا، جیڑا انہاں وچوں اخلاق وچوں سب تو زیادہ اچھا ہے، جدا اخلاق اچھا ہے وہ کامل ایمان والا ہے۔ ایک کون فرما رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کیوں جی تسی سارے دسواں تسی سارے ایمان والے ہو اور سارے مومن ہو تے سارے مکمل اخلاق بھی سارے اندر انج دے ہی جویں دا میرے نبی نے آکھیا بناؤ۔ جے تے ساڈا اخلاق انج دے پھر تے اسی انشاءاللہ ایمان والے ہاں، تے جے ساڈا اخلاق اس طرح دا نہیں سانو اپنے ایمان دا فکر کرنا چاہیے۔ آؤ میں اگے لے چلاں، وقت دی قلت ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد، گج کے کہو گج کے صلی اللہ علیہ وسلم دی سیرت، میرے پیغمبر دا اخلاق کتنا کو عظیم ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، مطلقاً فرمایا ہے، آپ فرماندے نے من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا، اور جیڑا
साडे विचों छोटियां ते रहम नहीं करदा, वड्डियां दी इज्जत नहीं करदा। जेड़ा छोटियां ते रहम नहीं करदा, बड़ियां दा एहतराम नहीं करदा। और मेरे नबी दी हदीस है, ये सिर्फ स्कूलां दियां कंधां ते लिखण वास्ते नहीं, मुदरसियां दियां दीवारां ते वाल चॉकिंग वास्ते नहीं, ये सिर्फ स्कूल दियां किताबां च लिखण वास्ते नहीं, ये सिर्फ मजलिसां दे अंदर सुनान वास्ते नहीं, बल्कि मेरे नबी ने ये फरमान अमल वास्ते सानू दिता है, ईमान बनान वास्ते दिता है, अमल बनान वास्ते दिता है। की फरमाया मेरे पैगंबर ने? आप फरमाते ने मल्लम यरहम सगीरना वलम युक्किर कबीरना फलैसा मिन्ना। जेड़ा छोटियां ते रहम नहीं करदा, शफकत नहीं करदा, ते वड्डियां दा एहतराम नहीं करदा, बड़ियां दी इज्जत नहीं करदा, फलैसा मिन्ना, ओ साडे विचों ही। सारे बोलो साडे विचों ही। ओ साडे तरीके ते नहीं, जेड़ा छोटियां नाल प्यार नहीं करदा, बड़ियां दी इज्जत और एहतराम नहीं करदा। मेरे नबी ने अखलाक के सिखाया है, छोटियां नाल प्यार करया कर, बड़ियां दी इज्जत करया कर, छोटियां नाल शफकत नाल पेश आया कर, बड़ियां दा एहतराम करया कर। तेरे तो उम्र विचों जेड़ा वड्डा है ओदा भी एहतराम कर, तेरे तो इलम विचों जेड़ा वड्डा है ओदा भी एहतराम कर, तेरे जो अमल विचों जेड़ा बड़ा है ओदा भी एहतराम कर। और जिदे वाल चिट्टे हो गए ने ओदे ते रब भी हया करदा है, तू क्यों नहीं हया करदा? और जिदी उम्र रब दा दीन सुनांदियां गुजर जान, ओ ते रब नूं भी प्यार है, तू ओदियां पगड़ियां क्यों उछालना? मल्लम यरहम सगीरना वलम युक्किर कबीरना फलैसा मिन्ना। जेड़ा छोटियां तेरे आ मेरे नबी ने अखलाक सिखाया है, तालीम दी है, छोटियां ते शफकत कर, बड़ियां दी इज्जत एहतराम कर, वगरना तेरा ताल्लुक मोहम्मद ते मनन वालियां नाल नहीं होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आना मैं दसा मेरे नबी दा अखलाक कैसा है। मेरे नबी ने अपने घर वालियां नाल भी अजीम अखलाक दा जनाब अपना नमूना दिखाया है। मेरे पैगंबर ने बाहर वालियां नाल भी अजीम अखलाक दा नमूना दिखाया है। मेरे नबी ने सजना नाल भी अजीम अखलाक दा नमूना दिखाया है। मेरे नबी ने दुश्मनां नाल भी अजीम अखलाक दा नमूना दिखाया है। जिथों तक घर वालियां दी गल है, अम्मा जी आयशा सिद्दीका कहो रजी अल्लाह ताला अन्हा, आ वेख मेरे नबी दा अखलाक वेख, मेरे पैगंबर दा अखलाक वेख किए। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अम्मा जी बयान कर दियां ने, रात नु जिदों लेट मेरे नबी घर आउंदे, उच्ची आवाज नाल आके सलाम नहीं सन करते, हौली आवाज नाल सलाम करते सन, आहिस्ता आवाज नाल सलाम करते सन। पूछिया अल्लाह दे नबी तुसी जिदों रात नु घर आउंदे हो, हौली आवाज नाल सलाम क्यों करते हो, उच्ची सलाम क्यों नहीं करते? फरमाया मैं हौली इस वास्ते करना वा, जे आयशा जागदी होएगी ते मेरे सलाम दा जवाब दे देगी, ते जे आयशा सौ गई है मेरे सलाम दी वजह तो ओदी नींद खराब ना हो जाए। ओए अखलाक ही मेरे नबी दा अपनी घरवाली दे नाल। और मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने खैरुकुम लि अहलिही व अना खैरुकुम लि अहली। आप फरमांदे ने लोगों तुहाडे विचों बेहतरीन होवे जेड़ा अपने घर वालियां वास्ते जिदा अखलाक अच्छा है, जिदा किरदार अच्छा है, जिदा प्यार मुहब्बत घर वालियां दे नाल बेहतरीन है, और तुहाडे विचों बेहतरीन है। व अना खैरुकुम लि अहली, मैं तुहाडे सारियां विचों अपने घर वालियां वास्ते बेहतरीन हां, क्योंकि मैं अपनियां बीवियां नाल मुहब्बत करना, मैं अपनियां बीवियां नूं मारदा नहीं, मैं अपनियां बीवियां नूं गालां नहीं कढदा, मैं अपनियां बीवियां नूं मंदा नहीं बोलदा, मैं अपनियां बीवियां नूं पिछलियां दे ताने नहीं मारदा, मैं अपनियां बीवियां नूं घरां चों नहीं कढदा, मैं अपनियां बीवियां ते जुल्म नहीं करदा। खैरुकुम लि अहली व अना खैरुकुम लि अहली। मेरे नबी ने दसिया मेरा अखलाक घर दे अंदर भी बड़ा अजीम है। और अल्लाह दे नबी बाहर वालियां नाल फरमाया ले पुछ ले मेरे खादम कोलों पुछ ले, ओ खादमां नाल ते साडा सलूक किवें दा है, नौकरां चाकरां नाल जेड़े साडे मातहत काम करदे ने उन्हां नाल साडा सलूक किवें दा सारियां नूं पता है, ते मेरे नबी दा अपने खादमां नाल सलूक किवें दा है। सहीह बुखारी दी रवायत है, हजरत अनस रजी अल्लाह तआला नो फरमांदे ने मैं अपने पैगंबर अलैहिस्सलाम दी 10 साल खिदमत की थी,
کنے سال؟ اچھی بولو کنے سال؟ تیرے کول تے 10 دن بھی کوئی رہ جائے تے تو کو 100 باری انہوں گانا بیا گڑنا. تیرے کول تے کوئی 10 دن رہ جائے تو آدھوں برا بلا بھی کہنا تانے بھی دینا میڈے بھی مارنا. پر جس نبی دی سیرت سننا آیا ہے میرے پیغمبر علیہ السلام کو حضرت انس فرماندے نے میں 10 سال رہا ما قال لی اوفن کتو. اینا 10 سالہ میرے نبی نے کدی میرے سامنے متھے تھے وٹ بھی نہیں سی پایا. علماء بیٹھے نے پوچھو اوف دا معنی کی ہے؟ کدی میرے نبی نے میرے سامنے میری کسی حرکت تو اپنے متھے تے وٹ بھی نہیں سی پایا, تیاری بھی نہیں سی چڑھائی. میرے تیرے کل 10 منٹ واسطے کسی دی عزت محفوظ نہیں. حضرات قادیاں کانفرنساں قادے جلسے قادے درس, اللہ سانو عملی مسلمان بنا دے. سارے آکھو میں نو پتا ہے انہیں میرے بھی بڑے توے لگتے ہیں اور پر میں کہنا تسی گل تے سچی حق دی کرو نا, حق دی بات کرنی سیکھو چاہے تلوار سر تے کیوں نہ پئی ہوئے. اساں اپنے اسلاف کو لے ہی بات سکھیے. سنا میرے پیغمبر دا اخلاق کی ہے, اپنے اخلاق ول چاتی مار دے جایا جے اور میرے نبی دا اخلاق ویکھو. اے تے خادم گواہی دے رہے ہیں ما قال لیو فن کتو. اے تلویخ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو ایک آپ دا پروانہ آیا ہے نام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. تے بڑا چہرے دے ہوتے ہوائیاں اڑیاں نے, رنگ اڑے اڑے نے. میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ کی گل ہے؟ بڑا پریشان پہ لگنے. آندے نے محبوب جی میں اپنی ماں نو دعوت اسلام دیتی ہے, میں تواڈے دین دی دعوت دیتی ہے. انہیں بڑا برا بھلا بولے ہے, انہیں تانوں بھی مندہ بولے ہے, مینوں بھی مندہ بولے ہے. اللہ دے نبی برداشت نہیں ہویا, دل ٹوٹ گیا تے سونیا کرو نکل آیا ماں. اللہ دے نبی اج ایک درخواست لے کے آیا. اے ابو ہریرہ کیڑیاں درخواست لے کے آئے ہیں؟ فرماندے نے سونیا اینے لوکاں نو ہدایتاں مل رہیاں نے, اج میری ماں واسطے دعا کر دیو ہاں اللہ میری ماں نو بھی ہدایت عطا فرما دے. پر میرے نبی دا اخلاق ویکھ کڈا عظیم ہے, انک لالا خلق عظیم. اور مینوں کوئی گال کڈ کے تے آکھے اچھا مولوی جی دعا کرو رب مینوں ہدایت دے چھڑے تے اسی او دے اسے دعا کران گے کہ جُتی لاواں گے. ساڈا حال تے وے نا کوئی گل کر کے جائے کتھے. میری عزت نبی پاک نال اونچی ہے, تیری عزت نبی پاک نال اونچی ہے. اور میں کہنا میرے نہ بزرگاں شیوخ قائدین دی عزت نبی پاک نال اونچی ہے, اور دیگر جماعتاں دے قائدین عمرا زعما انہاں دی عزتاں نبی پاک نال اونچیاں نے. نہیں سارے جہان ایک پاسے ہوئے, میرے پیغمبر ایک پاسے ہون, ساری دنیا دیاں عزتاں والے مل کے میرے نبی دے قدماں دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے. تے میرے پیغمبر نو اپنی عزت پیاری نہیں سی. آکھن لگے ابو ہریرہ کی گل ہے؟ سونے دعا کر دیو اللہ میری ماں نو ہدایت دے دے. تے میرے پیغمبر فرماندے نے اللہم ہدے ابی ہریرہ, عرشاں والیا ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے. حضرت ابو ہریرہ فرماندے نے ایتھلوں میں دعا کروائی, میں دوڑدا کر گیا, میں ویکھاں میری ماں تے کی اثر ہوندا ہے. فرماندے نے گھر پہنچیا دروازہ بند ہے تے میں کنڈا کھڑکایا, اندروں پانی گرن دی آواز آ رہی ہے. ماں بول دی ہے پترا ٹھہر جا غسل بھی کرنیاں. میں کپڑے پہن کے دروازہ کھولنیاں تے فرماندے نے تھوڑی دیر گزری آوے میرے نبی دا اخلاق رنگ لے آیا. دروازہ کھول دیے تے نالے پڑھ دیے شہاد اللہ الہ, گونج بیجا گونج اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کیوں نہ پھر میں کہا رب نے ایوہی نہیں قسمہ اٹھائیاں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
پتہ لگا میرے نبی نے گالاں کڈن والیاں واسطے ہدایت دیاں اچھی بولو کی کیتیاں نے اچھی بولو کی کیتیاں نے تے اسی کی کرنے ساڈا کردار کی ہے ساڈا اخلاق کی ہے اللہ مینوں تانوں نبی پاک جیسا اخلاق بنان دی توفیق عطا فرمائے آخری گل سناواں وقت ختم ہو رہا آخری گل سناواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر نے تے ایک آن والا آیا وقت دا حکیم ہے طبیب ہے تے اینو لوکاں منع کیتا ایتھے نہ جائی اے محمد صلی اللہ علیہ وسلم جادوگری اے دی گل سنے گا گمراہ ہو جائیں گا بہک جائیں گا اے آیا اے دے کانج میرے نبی دی آواز پہ ہی گئی تے میرے پیغمبر کو بہ گیا میں شرمکان نہ کر دی ٹینشن نہیں لیں اے آ گیا میرے پیغمبر کو لا کے بہ گیا تے آندا ہے تو محمد ہے آپ نے فرمایا ہاں میں محمد ہاں مینوں پتہ لگا تو تیرا دماغ خراب ہے الیاذ باللہ معاذ اللہ تیری بلائی منزل ہل گئی ہے تے چہرہ بڑا خوبصورت ہے آنکھیں تے میں تیرا علاج کر دینا میں بڑا حکیم طبیب ہاں تو تندرست ہو جائیں گا ٹھیک ہو جائیں گا تے میرے پیغمبر دی عادت مبارکہ جدوں بھی کسی نال گل کر دے پہلا خطبہ پڑھ دے آپ فرماندے نے زماد تو اپنی گل سنا لئی ہے اے جی سنا لئی ہے ہن میں تینوں جواب دیاں جی بالکل جواب دے ہو یزدانی مرحوم فرماندے ہوندے سن او دا خیال ہے سی اے مینوں آکھے گا میں پاگل نہیں تو پاگل تیرا پیو پاگل تیرا دادا پاگل تیرا پردادا پاگل پر میرے پیغمبر نے نہیں آکھیا تینوں مینوں کو پاگل کہہ کے جائے کتھے میرے پیغمبر کو جواب کی دیندے نے آپ فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اتھوں تک جی تو میرے نبی پہنچے جماعت کہندہ محمد ٹھہر جا میرے نبی خاموش ہو گئے آندہ ایک وارا مینوں ایک کلام پھر پڑھ کے تے سنا تے میرے نبی نے اگو متھے تے وٹ نہیں پایا اگو اے نہیں آکھیا میں کوئی تیرا نوکر نہیں لگا بار بار تینوں پڑھ کے سناواں نا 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 میرے نبی دے طرف رکھ دینے کہ لوگ سنن تے انہاں تے اثر کرے میرے پیغمبر پھر پڑھ دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ حدیث میں چاہتا ہے زماد آندہ محمد صلی اللہ علیہ وسلم ٹھہر جا میرے نبی پھر رک جاندے نے آندہ ایک وارا ایک کلام میں نو پھر پڑھ کے سنا میرے نبی پھر پڑھنا شروع کر دیندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ پڑھ دیا یہ تو میرے نبی ایتھے ہوندے نے واشہد اللہ الہ الا اللہ اے جیڑا میرے نبی نو دیوانہ سمجھ کے علاج کرنا آیا ہے میرے نبی نو پاگل سمجھ کے علاج کرنا آیا ہے میرے نبی دے ہوتے جناب جنات دا سایہ سمجھ کے علاج کرنا آیا ہے اے بھی نال ہی پڑھنا شروع کر دیندے تسی بھی پڑھ لو واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ
کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندے کیوں نہ ہوندا ایویں رب نے قسماں نہیں ہو کھادیاں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اسے لئے تے ساڑھے بابا جی ترجمانی کر گئے اور ماندے نے چار چفیرے پیاں سونے دیاں تمانی اور چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی اللہ جے لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا تے فرماندے نے افضل تے بہتر جیڑا ساری خدائی تھی تھم ہنا نہ رونا جس دی جدائی تھی کافر مومن ہوئے یا بیک میرے نبی دے اخلاق دا نتیجہ کافر مومن ہوئے دل دی صفائی تھی اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا اور مندنے ورفانا کی توادہ رب رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے کر کر پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ منو تو اپنا کردار اپنا اخلاق نبی علیہ السلام